جی، آہ دیکھو جی، تڑکا لگدا پیا نمکین چاولاں نوں، الحمدللہ۔ اے خوش رہ۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، الحمدللہ۔ راجہ صاحب، کیا کہنے آ جی تہاڈے، ماشاءاللہ۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے، ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے، چڑھدے پنجاب تے نال ساڈے پردیسی بھائی انٹرنیشنل سطح تے ساڈے کوئی سجن، یار، بیلی، متر گئے نیں انٹرنیشنل سطح تے جاب کرن واسطے۔ اللہ تعالیٰ اوہناں نوں وی خیر و عافیت نال رکھے، اوہناں the family نوں وی۔ پردیس کٹنا بڑا مشکل ہوندا، لیکن اللہ تعالیٰ ساڈے تمام جان والے دوست پردیسی بھائیاں نوں اللہ تعالیٰ کامیاب کرے۔ تے اج اسی لہندے پنجاب، پنجاب پاکستان، ڈسٹرکٹ رحیم یار خان، تحصیل خانپور تے پنڈ ساڈا سیوا رام، ٹھیک اے نا۔ اوتھے اسی اج اک دعوت اس حساب نال کہ جیہڑے وی غریب غربا لوک ہون گے، اوہناں وچ اسی کھانا جیہڑا نا تقسیم کراں گے۔ دیگاں آپاں چاڑھ لئیاں ہیگیاں۔ صبح صبح the time ہیگا 9 وجے دا، تے سب نوں، سارے لوکاں نوں جمعۃ المبارک جیہڑا مبارک ہووے۔ جمعہ وی پڑھاں گے انشاءاللہ، تے نال اسی جیہڑا دیگاں شیگاں چڑھا لئیاں۔ راجہ صاحب ساڈے کول پہنچ گئے نیں الحمدللہ۔ تے ساڈی کی مصروفیات آ، تہانوں دکھاندے۔ ایتھے اسی سارا جیہڑا نا سامان الحمدللہ دیگاں چ پین والا اوہ لے کے آندا سی۔ ایتھے مٹھے چاول بنانے، اوہناں واسطے آہ چینی اے، ٹھیک اے۔ باقی جیہڑا اسی نمکین بنانے، اوہناں واسطے لوازمات تے ایتھے چکن وچ پان واسطے تے ایتھے گھیو وغیرہ، ددھ، دہی، ساریاں چیزاں جیہڑیاں نا ایتھے آ گئیاں الحمدللہ۔ تے ایتھے راجہ صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک ٹھاک جی۔ ٹھیک او؟ الحمدللہ۔ طبیعتاں صحتاں؟ ٹھیک آ۔ اچھا، کٹائی کیتی جاندے او فیر؟ ہاں جی۔ کی کیتی جاندے او؟ اپنا پیاز کٹیا۔ اچھا۔ ٹماٹر۔ اچھا۔ مرچ کٹ رہے آں۔ ٹھیک اے، ماشاءاللہ۔ ٹھیک، باقی ادرک تھوم بندا پیا اے۔ اچھا، تے اج فیر چاول کیہو جیہے بناؤنے نیں؟ ہاں جی۔ تہانوں پردیسی لوک وی دیکھدے پئے نیں تے چڑھدے پنجاب والے وی دیکھدے پئے نیں، اج کیہو جیہے چاول بنانے آ فیر؟ چاول اچھے بناواں گے۔ اچھا۔ سادہ بنا رہے آں، پلاؤ بنا رہے آں۔ چلو جی ماشاءاللہ، راجہ صاحب نے کہہ تے انشاءاللہ سارا کجھ فٹ فاٹ کرن گے۔ ہاں جی۔ ایہناں نے اپنے اوزار وغیرہ وی آہ دیکھو لین تے نیں، کم ریڈی آ۔ دیگ اودھروں چڑھاتی ہیگی آ، پانی جیہڑا نا گرم ہوندا پیا وا۔ کہندے پہلے مٹھے چاول نوں تھوڑا زیادہ ٹائم لگدا تے اوہدے واسطے پہلے پانی گرم رکھ دتا۔ السلام علیکم۔ ہاں جی، ایدھر، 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 ایدھر۔ السلام علیکم۔ کی حال چال آ؟ اج کدھر موجاں لگیاں؟ سکول نئیں گیا؟ ایدھر، ایدھر سلام تے لے۔ سکول نئیں گیا ہیگا؟ لو جی، چھوٹا بچہ سکول نئیں گیا ہیگا اج۔ کہندا چاول بندے پئے نیں تے چاول کھانے آ۔ ایہہ دیکھو جی، اگ شگ اسی بال دتی ہیگی الحمدللہ، تے پانی اسی اتے ہلے گرم ساڈا ہو رہیا، تے جیویں ای گرم ہوئے گا تے باقی جیہڑے لوازمات وی نال نال شروع ہون گے۔ تے تسی ساڈے نال جڑے رہو تے اج دا ولاگ دیکھو تے نالے ساڈے چینل ناصر امین ولاگ نوں جیہڑا نا لائک، سبسکرائب تے واہوا سیرا شیئر کر دیو۔ تے لہندے چڑھدے پنجاب والے، اج روٹین ساڈی ایہی آ کہ اج انشاءاللہ چاول بناندے پئے آں تے جیہڑے نا ساڈی بھرپور کوشش ہوئے گی کہ اسی زیادہ توں زیادہ جیہڑے غریب لوک نیں اوہناں تک ایہہ راشن جیہڑا نا، یعنی کہ پکیا ہویا راشن، ایہہ اسی بہت سارے لوکاں تک تقسیم کر سکیے۔ تے جڑے رہو فیر ساڈے نال۔ ایتھے مٹھے واسطے بھِندے ہوئے نیں چاول۔ ایتھے ساڈے کول گوشت جیہڑا نا دھو ہوندا پیا الحمدللہ نال صاف ستھرا کر کے، تے فیر ایہہ جیہڑا ایہہ نمکین چاولاں دے وچ پاواں گے الحمدللہ نال۔ تے ایدھر الحمدللہ کم ہن تقریباً ادھا جیہڑا نا اوہ ریڈی ہو چکیا، تے اس توں بعد باقی جیہڑا نا مٹھے نوں تھوڑا زیادہ ٹائم لگے گا، کیونکہ ایہدے واسطے کافی جدوجہد کرنی پیندی، چاول وی اچھا بنے گا۔ تے باقی سارا سامان جیہڑا الحمدللہ ریڈی ہیگا۔ ہن بس ایتھے مٹھے دی جیہڑی دیگ آ نا، اوہدا پانی فل گرم ہو چکیا، اوہدے چ چاول پاواں گے۔ چاول تاکہ موٹے پھلن تے اس واسطے جیہڑا نا راجہ صاحب نے پہلے ای اوہدا انتظام جیہڑا نا کر لیا سیگا الحمدللہ۔ تے نمکین چاولاں نوں تاں بس میرا خیال 20 منٹ دے وچ دیگ جیہڑی اے نا تیار ہو جاندی اے۔ سامان سارا کٹ شٹ لیا ہیگا الحمدللہ نال۔ جی ایتھے چاول جیہڑا نا راجہ صاحب پانی وچ 2 گھنٹے پہلے ایہناں نے بھگوئے سیگے مٹھے چاول، تے اوہ ماشاءاللہ ہن کافی پھل گئے نیں تے اوہ چاولاں نوں پانی دے وچوں کڈھدے پئے نیں اوہناں نوں، تے فیر انشاءاللہ بہترین کر کے VIP جیہڑے نا اوہ چاول بن گئے۔ دیکھو کنے پھل گئے نیں ماشاءاللہ نال، تے کلر چیک کرو ایہناں دا، ہنے VIP ہوئے آ۔ ہالے تے راجہ صاحب نے اپنے ہتھ نہیں دکھائے ہیگے، جدوں ہتھ دکھان گے نا تے اصل رنگ تاں اودوں کڈھن گے الحمدللہ نال۔ الحمدللہ نال ایتھے راجہ صاحب نے پا تا ایہدے وچ گھیو مٹھے چاولاں واسطے۔ ایہہ دیکھو جی، گھیو پے گیا الحمدللہ نال۔ چاول ایہدے گرم ہو کے دوبارہ جیہڑے نا اوہ نکل آئے ہیگے الحمدللہ نال۔ تے میں تہانوں شروع دسیا سی کہ مٹھے چاول تقریباً 1.5، 2 گھنٹے ہو گئے، ایہدے صرف لوازمات جیہڑے نا اوہ تیار ہوندے پئے نیں تے نمکین ہالے رہندے نیں تے مٹھیاں دا ادھا کم تقریباً جیہڑا نا اوہ مک چلیا ہیگا تے باقی پروسیس جیہڑا نال نال اوہ جاری ہیگی آ۔ تے انشاءاللہ ایہہ جنا وی کھان پکان کردے پئے آں اسیں چاولاں دا، ایہہ انشاءاللہ اسیں بالکل جیہڑے غریب غربا لوک نیں اوہناں تک پہنچاواں گے انشاءاللہ نال، انشاءاللہ نال۔ لو جی، مٹھے چاول واسطے الحمدللہ راجہ صاحب نے جیہڑا نا اوہ دم لا دتا ہیگا وا۔ کلر جیہڑا اسیں اینڈ تے پاواں گے۔ ایتھے جیہڑا اوہنوں دم لگدا پیا ہیگا الحمدللہ۔ آہ دیکھو، تھلے اتے کوئلہ کر دتا وا تے راجہ ہن باقی نمکین جیہڑے چاول آ اوہدی دیگ رکھن لگا تے مٹھے نوں جیہڑا اسیں دم لا تا الحمدللہ کافی جدوجہد توں بعد، کیونکہ مٹھے چاول دے اتے جیہڑا نا لازمی کافی ٹائم لگدا ہیگا وا۔ تے باقی جڑے رہو تے سانوں یار دسیا کرو ساڈے ویلے ٹریولنگ باقی چیزاں دی ویڈیو کیویں جیہڑی اے نا اوہ لگدی اے تہانوں۔ تے ایہہ ہن مٹھے چاول واسطے جیہڑی نا اوہ چاس بنان واسطے راجہ صاحب جیہڑی ایہدے وچ چینی پاندے پئے۔ چاس جیہڑی آ ایتکی نویں ٹیکنالوجی یوز کردے ہوئے نا اسیں جیہڑی اینڈ تے جیہڑی اے نا چاس پاواں گے اوہدے وچ، جیہڑے پرے اسیں دم لا تا ہیگا تے باقی جیہڑے لوازمات جیہڑے نا اوہ پیندے پئے نیں الحمدللہ نال۔ ایہدا کھویا شویا ساریاں چیزاں نال ددھ اوہ راجہ صاحب جیہڑا نا ہنے پا دین گے تے فیر باقی آئٹم جنے وی اوہ وی پا کے چاس اینڈ تے پاواں گے تاکہ ساڈے مٹھے چاول جیہڑے نا اوہ بہترین پک جان۔ دیکھو جی، 10 کلو چاولاں دے وچ 9 کلو جیہڑی چینی اسیں دیگ چ الحمدللہ نال پا تی ہیگی۔ باقی آہ کھویا لیاندا سی، ایہہ وی راجہ صاحب نے الحمدللہ ایہدے وچ پا تا ہیگا۔ ساری چاس بن جائے گی۔ چاس جدوں بن جائے گی تے اوہدے اتے اسیں پا داں گے تے فیر باقی سارا کم جیہڑا نا الحمدللہ نال اوکے ہو جائے گا۔ صبح دھپ نکلی ہوئی سی تے ہن تھوڑا جیہا موسم وی جیہڑا نا اوہ چینج ہوندا پیا ہیگا، ایویں لگدا جیویں بارش آن لگی اے۔ تے انشاءاللہ اللہ تعالیٰ کرم فرمائے گا۔ باقی لہندے تے چڑھدے پنجاب دے وچ سردی دی شدت جیہڑی ایس ٹائم گھٹ گئی، کافی گھٹ گئی۔ پچھلے دناں کافی برف باری وی ہوندی رہی شمالی علاقہ جات پاکستان دے وچ، تے پنجاب دے وچ کافی ٹھنڈ سیگی۔ تے لیکن الحمدللہ اج کل کوئی ٹھنڈیاں ہواواں چلدیاں پئیاں گے۔ اللہ تعالیٰ اگر بارش کرے تے اپنی رحمت دی کرے تاکہ فصلاں تے آن نیں، ساریاں چیزاں تے آن نیں تے ساڈا کم وی الحمدللہ تیار ہوندا پیا اے جی الحمدللہ نال۔ آہ راجہ صاحب نے ددھ، چینی تے اوہ دیکھو وچ کھویا جیہڑا نا اوہ پا تا ہیگا الحمدللہ نال۔ تے ایہہ ہن سارا کجھ ایہہ مٹھے جیہڑے چاول پکانے نا انتہائی کافی مشکل وی ہوندے نیں۔ اوہناں نوں دم شم دینا، اوہناں the material تیار کرنا کافی مشکل ہوندا اے، لیکن راجہ صاحب الحمدللہ نال محنت کردے پئے نیں۔ اوہ جی الحمدللہ نال جیہڑی چاس اسیں ایہدے وچ بنائی سی نا، اوہ اسیں ایہدے چ پا تی ہیگی۔ ہن راجہ صاحب ایہنوں کردے پئے ہیگے نیں مکس، تاکہ ہر چاول نوں نا مٹھا لگ جاوے تے فیر چاول تیار ہو جائے گا۔ فیر ایہنوں دم دینا اک دفعہ۔ دم دین توں بعد ایہدے اتے فیر کلر جیہڑے اسیں اینڈ تے پاواں گے تے فیر رنگ برنگے تت بلتے جیہڑے نا اوہ چاول جیہڑے نا اوہ تیار ہو جان گے الحمدللہ نال۔ آہا ہا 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 ہا۔ ایہہ جدوں بھاپ نکلدی اے نا دیگ چوں، اودوں بڑا مزہ آندا اے جی۔ الحمدللہ نال راجہ صاحب نے اک دفعہ فیر فل دم ہن لا دتا، پکا دم جیہنوں کہندے نا۔ ایس توں بعد چاول ساڈے ریڈی ہو جان گے۔ چاول ریڈی ہو جان گے تے فیر ایہدے اتے صرف اسیں جسٹ جیہڑا نا اوہ کلر لانا ہیگا۔ الحمدللہ نال کم کردے کردے چائے وی آ گئی الحمدللہ نال۔ راجہ صاحب تے میں پیواں گے چائے۔ ہن اسیں مٹھے نوں دم لا دتا ہیگا تے نمکین واسطے راجہ صاحب کم ریڈی کر رہے آ تے ادھروں اگ وی جیہڑی اے نا ہن صحیح سلگی ہیگی اے تے نال چائے۔ صبح دے لگے پئے آں تے تھکاوٹ ہو گئی آ۔ ہن اسیں نمکین دی جیہڑی دیگ آ نا اوہ الحمدللہ نال چاڑھدی ہیگی تے راجہ صاحب نوں تازہ دم کرنا اسیں چاہ دے نال۔ راجہ صاحب دی وی چاہ آ گئی الحمدللہ نال، تے نال بسکٹ وی آ گئے نیں۔ تے بسکٹ تے چاہ دونے راجہ صاحب نال اسیں جیہڑا نا شیئر کراں گے، کھاواں گے تے پیواں گے۔ راجہ صاحب۔ ہاں جی۔ اے خوش رہ۔ آ جا یار، آ جا، آ جا، آ جا، جلدی آ جا۔ تے ایہہ دیکھو جی، راجہ صاحب نے وی چسکی لا لئی اے تے ہن سپیشل جیہڑے بسکٹ ہے نا راجہ صاحب لئی، اوہ لے کے آیا۔ دیکھو، پورا 40 روپے دا پیکٹ آ۔ اے راجہ صاحب، دیکھو، چیک کرو، کھا کے دسو، چنگے وی آ کہ نہیں؟ ماشاءاللہ جی، سوہنے آ۔ اچھا، سوہنے آ۔ چلو جی، لو جی، لو، لو، لو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمکین چاولاں واسطے پیاز سب توں پہلے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جی، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے کیا بات ہے جی۔ ہن ایہنوں تڑکا لگے گا پیازاں نوں تے نمکین واسطے جیہڑا نا کم ایہہ وی جلدی ریڈی ہو جانا۔ مٹھا جیہڑا بالکل دم تے لا تا ہیگا اسیں، آہ دیکھو دم لگ چلیا ہیگا تے اس توں بعد جیہڑا نا نمکین تیار ہو جائے گا انشاءاللہ۔ جمعے توں پہلے پہلے جیہڑے آ نا اسیں کم نبیڑ لینا۔ 11 وج چلے نیں تے اسیں انشاءاللہ 1 وجے تک سارا کم نبیڑ کے، چاول چول ونڈ کے تے جمعہ جتھے 2 وجے the time ہوئے گا، اوتھے انشاءاللہ اسیں جمعہ وی جیہڑا نا انشاءاللہ نال پڑھاں گے۔ سانوں رکشے نے اج بڑا کم دتا، سارا سامان اسیں ایتھے لین تا شہر توں، دیگاں شیگاں، بالن، یہ وہ سارا کچھ۔ باقی سامان وی صبح صبح میں منڈی چلا گیا سی، اوتھوں لین دا۔ تے الحمدللہ نال ہن کم جیہڑا نا تقریباً ریڈی ہون والا وا انشاءاللہ۔ ایتھے جیہڑا نمکین واسطے آئٹم ہے نا، آہ دیکھو، تے ٹماٹر، مرچاں، نیمبو، نال ایہدے سیگا پودینہ تے نال باقی جیہڑے مصالحہ جات نیں نا، اوہ راجہ صاحب نے جیہڑے نا، آہ دیکھو سارے مکس کر لئے، چائنیز نمک، بریانی مصالحہ، مرچاں، باقی سارے آئٹم جیہڑے نا راجہ صاحب نے مکس کر لئے نیں۔ تے الحمدللہ دیگ چڑھی کھڑی ہے تے اوہدے وچ جیہڑا نا سارا کچھ ہن لوازمات پائے گئے۔ تے انشاءاللہ، انشاءاللہ اسیں جیہڑا نا ایہناں نوں انشاءاللہ میں جیویں کہ کہیا 1 وجے توں پہلے پہلے ریڈی کر کے تقسیم وی کر دینا الحمدللہ نال۔ تے فیر جیہڑا نا اسیں ونڈاں گے انشاءاللہ۔ ہاں جی جی، آہ دیکھو جی، تڑکا لگدا پیا نمکین چاولاں نوں الحمدللہ نال، اوہدا مصالحہ مصولہ جیہڑا تیار کردے پئے ہیگے آں۔ تے انشاءاللہ، انشاءاللہ ایہہ اسیں ایہنوں فوری طور تے جیہڑا نا تیار کر کے تے فیر ونڈدے ہیگے آں۔ راجہ صاحب سارے مصالحے جیہڑے نا ایہدے انگریڈینٹس ای جیہڑے سارے پا تے۔ ایہدے وچ دیکھو چکن ہے، باقی مصالحے نیں، اوہ سارا کچھ جیہڑا الحمدللہ پا تا ہیگا۔ آ ہا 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 ہا، واہ جی واہ، کیا بات ہے، زبردست ہو گیا الحمدللہ نال۔ الحمدللہ مٹھے چاول تیار ہو گئے نیں۔ ایہہ راجہ صاحب پا رہے نیں رنگ۔ آ ہا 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 ہا، کیا بات ہے۔ اوہ اوتھوں سارا سامان لایا بھئی۔ الحمدللہ، الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا خوبصورتی ہے۔ بسم اللہ۔ آ ہا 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 جی۔ لو جی، رنگ برنگے چاول آ گئے، جنہاں نوں کھان دا مزہ آندا ہے تے جنہاں تے مڈھی وی صحیح لگدی ہے الحمدللہ۔ باقی لوازمات راجہ صاحب اتے پاندے پئے ہیگے الحمدللہ نال۔ تے ایہہ کم جیہڑا نا VIP ہو جانا ہے، VIP ماشاءاللہ نال۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، الحمدللہ۔ راجہ صاحب، کیا کہنے آ جی تہاڈے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، زبردست کم ہو رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے جی، زبردست، سبحان اللہ جی۔ راجہ صاحب نے سارے لوازمات پا تے ہیگے نیں تے ہن ایہنوں دئے گا راجہ صاحب چکری تے فیر چکری، چکری ہالے دیر آ۔ چکری دیر آ؟ ہاں جی۔ لو جی، الحمدللہ نمکین جیہڑے چاول آ نا، اوہ وی آپاں پا تے ہیگے۔ الحمدللہ، الحمدللہ۔ تے ہن ایہناں نوں بس تھوڑا جیہا مصالحہ۔ ہتھ ہلا تھوڑا جیہا۔ راجہ صاحب غصے چ نیں ایس ٹائم، کہندے میری ویڈیو انڈیا چ جانی ہے، کم صحیح ہونا چاہیدا ہے۔ ایہہ جی نمکین چاولاں دے وچ آپاں کہانی ہونی ہے۔ تے اس واسطے سارے لوازمات پا کے تے ہن اسیں ایہنوں وی دم دے دینا ہیگا الحمدللہ نال۔ نمکین چاولاں واسطے پیاز سب توں پہلے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جی، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ کیا بات ہے جی۔ ہن ایہنوں تڑکا لگے گا پیازاں نوں تے نمکین واسطے جیہڑا نا کم ایہہ وی جلدی ریڈی ہو جانا۔ مٹھا جیہڑا بالکل دم تے لا تا ہیگا اسی، آہ دیکھو دم لگ چلیا ہیگا۔ تے اس توں بعد جیہڑا نا نمکین تیار ہو جائے گا ان شاء اللہ۔ جمعے توں پہلے پہلے جیہڑے آ نا اسی کم نبیڑ لینا۔ 11 وج چلے نیں تے اسی ان شاء اللہ 1 وجے تک سارا کم نبیڑ کے، چاول چول ونڈ کے تے جمعہ جتھے 2 وجے the time ہوئے گا، اوتھے ان شاء اللہ اسی جمعہ وی جیہڑا نا ان شاء اللہ نال پڑھاں گے۔ سانوں رکشے نے اج بڑا کم دتا، سارا سامان اسی ایتھے لے آندا شہر توں، دیگاں شیگاں، بالن، یہ وہ سارا کچھ۔ باقی سامان وی صبح صبح میں منڈی چلا گیا سی، اوتھوں لے آندا۔ تے الحمدللہ نال ہن کم جیہڑا نا تقریباً ریڈی ہون والا وا ان شاء اللہ۔ ایتھے جیہڑا نمکین واسطے آئٹم ہے نا، آہ دیکھو، تے ٹماٹر، مرچاں، نیمبو، نال ایہدے سیگا پودینہ تے نال باقی جیہڑے مصالحہ جات نیں نا، اوہ راجہ صاحب نے جیہڑے نا، آہ دیکھو سارے مکس کر لئے، چائنیز نمک، بریانی مصالحہ، مرچاں، باقی سارے آئٹم جیہڑے نا راجہ صاحب نے مکس کر لئے نیں۔ تے الحمدللہ دیگ چڑھی کھڑی ہے تے اوہدے وچ جیہڑا نا سارا کچھ ہن لوازمات پائے گے۔ تے ان شاء اللہ اسی جیہڑا نا ایہناں نوں ان شاء اللہ میں جیویں کہ کہیا 1 وجے توں پہلے پہلے ریڈی کر کے تقسیم وی کر دینا الحمدللہ نال۔ تے فیر جیہڑا نا اسی ونڈاں گے ان شاء اللہ۔ لو جی، الحمدللہ نال چاول جیہڑے ساڈے ریڈی ہو گئے تے ہن اسی شاپراں چ پا رہے ہاں۔ تے ایہہ فیر دور دراز جتھے وی اسی غریب لوکاں چ الحمدللہ نال جیہڑا نا تقسیم کر۔ راجہ صاحب سارے مصالحے جیہڑے نا ایہدے انگریڈینٹس ہی جیہڑے سارے پا تے۔ ایہدے وچ دیکھو چکن ہے، باقی مصالحے نیں، اوہ سارا کچھ جیہڑا الحمدللہ پا تا ہیگا۔ آہ ہا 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 ہا، واہ جی واہ، کیا بات ہے، زبردست ہو گیا الحمدللہ نال۔ الحمدللہ مٹھے چاول تیار ہو گئے نیں۔ ایہہ راجہ صاحب پا رہے نیں رنگ۔ آہ ہا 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 ہا، کیا برات ہے۔ اوہ اوتھوں سارا سامان لایا بھئی۔ الحمدللہ، الحمدللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا خوبصورتی ہے۔ بسم اللہ۔ آہ ہا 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 جی۔ لو جی، رنگ برنگے چاول آ گئے، جنہاں نوں کھان دا مزہ آندا ہے تے جنہاں تے مڈھی وی صحیح لگدی ہے الحمدللہ۔ باقی لوازمات راجہ صاحب اتے پاندے پئے ہیگے الحمدللہ نال۔ تے ایہہ کم جیہڑا نا VIP ہو جانا ہے، VIP ماشاءاللہ نال۔ ایہہ دیکھو، بسم اللہ الرحمن الرحیم، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، الحمدللہ۔ راجہ صاحب، کیا کہنے آ جی تہاڈے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، زبردست کم ہر ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے جی، زبردست، سبحان اللہ جی۔ راجہ صاحب نے سارے لوازمات پا تے ہیگے نیں تے ہن ایہنوں دئے گا راجہ صاحب چکری تے فیر چکری ہالے دیر آ۔ چکری دیر آ؟ ہاں جی۔ لو جی، الحمدللہ نمکین جیہڑے چاول آ نا، اوہ وی آپاں پا تے ہیگے۔ الحمدللہ، الحمدللہ۔ تے ہن ایہناں نوں بعد تھوڑا جیہا مصالحہ۔ ہتھ ہلا تھوڑا جیہا۔ راجہ صاحب غصے چ نیں ایس ٹائم، کہندے میری ویڈیو انڈیا چ جانی ہے، کم صحیح ہونا چاہیدا ہے۔ ایہہ جی نمکین چاولاں دے وچ آپاں کہانی ہونی ہے۔ تے اس واسطے سارے لوازمات پا کے تے ہن اسی ایہنوں وی دم دے دینا ہیگا الحمدللہ نال۔ الحمدللہ نال مٹھے چاول جیہڑے نا اوہ دم پڑھ دتا ہیگا۔ ہن ایہہ جیہڑا نا تہانوں دکھاندے ہیگے الحمدللہ نال۔ تے فل جیہڑا نا تیار ہو گئے ہیگے نا، ایہناں دا کلر شلر، ایہناں دا ذائقہ، ایہناں the taste, اوہ وی تہانوں چیک کراندے آں کہ تسی صرف فیل کرنا ہے کھانا اسی ایہہ۔ تے الحمدللہ نال آہ دیکھو جی، ایہہ دیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ سبحان اللہ، رنگ برنگے چاول، ایہہ سبحان اللہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے راجہ صاحب۔ الحمدللہ جی، چاول ساڈے تیار ہو گئے نیں الحمدللہ، اور بڑے بہترین، بڑے بہترین، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بچے وی سکولوں پڑھ کے آ گئے نیں، آہ دیکھو۔ تے ان شاء اللہ ہن چاول اسی تقسیم کرن دا اگلا مراحل جیہڑا نا اوہ شروع ہو جائے گا۔ لو جی، پورا آ رہیا۔ لو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، مٹھے چاول جیہڑے آ نا، اوہ تیار ہو گئے نیں۔ آہ دیکھو، ذائقہ ٹیسٹ بڑا سوہنا ہیگا الحمدللہ نال۔ آہ ہا ہا ہا، واہ بھئی واہ۔ الحمدللہ نمکین دا وی اسی دم پٹ دتا ہے الحمدللہ۔ تے ایہہ وی جیہڑا نا ہن راجہ صاحب تیار کردے پئے نیں۔ الحمدللہ، الحمدللہ، ساڈیاں دونے دیگاں جیہڑیاں الحمدللہ تیار ہو گئیاں نیں تے ایہہ اسی ہن ان شاء اللہ جیہڑیاں تقسیم کرنیاں نیں تے نیکسٹ ولاگ وی بنانا۔ اوہ دیکھنا ہے، ولاگ کافی لمبا ہو جانا ہے تے اس واسطے نیکسٹ ولاگ دے وچ تہانوں باقی ساریاں چیزاں دکھاواں گے۔ تے اک دفعہ فیر ساڈے نمکین چاول وی دیکھ لو، الحمدللہ نال ایہہ ریڈی ہو گئے نیں۔ بچے وی آ گئے نیں، ایہناں نوں وی کھلانے چاول تازہ دم والے۔ ہاں جی میاں صاحب، کی حال چال نیں؟ ٹھیک او ماشاءاللہ نال؟ تے چلو فیر ہن فٹافٹ ایہناں نوں پان واسطے جیہڑا نا لے آندا سی سامان، شاپر وغیرہ، اوہ پا کے تے دور دور جا کے تقسیم کر کے آنے انشاءاللہ۔ لو جی، الحمدللہ نال چاول جیہڑے ساڈے ریڈی ہو گئے تے ہن اسیں شاپراں چ پا رہے آں تے ایہہ فیر دور دراز جتھے وی اسیں غریب لوکاں چ الحمدللہ نال جیہڑا نا تقسیم کراں گے۔ پیکنگ ساڈی سٹارٹ ہو گئی الحمدللہ نال۔ تے ایسے دعا اور امید دے نال کہ جتھے رہو خوش رہو، آباد رہو، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔ تے نیکسٹ ولاگ جیہڑا نا اگلے وچ فیر تقسیم کردے ہوئے تہاڈے نال شیئر کراں گے۔ راجہ صاحب، تہاڈا شکریہ۔ ہاں جی، مہربانی۔ تسیں اچھے چاول، میں راجہ صاحب کھا رہے نیں تے ایہناں دا حق بندا، ایہنے پہلے تیار کیتے نیں تے ایہناں دا وی شکریہ، سب دا شکریہ۔ اللہ نگہبان۔